مسجد تے جائیے تو جتنے مسجد کی ہاری شروع ہوندی ہے اتنے جتی لاؤنی بندی کوئی بندہ سٹیج جتی سمیت نہ ہے اندھا عشق قبول ہے ہر شادی اپنی جگہ ٹھیک ہے لیکن احترام تھوڑا جہاں دل کرنا پڑنا ممبر بھی چھایا گیا ہے حضور واسطے تے جتی دی کی قیمت ہونی زیادہ زیادہ 200 دی 400 دی 1000 دی اسی کسی دی کیوں ہی ہوئے مہربانی کرو جتیاں اتار کے چاہے انہوں سیڈ پہ رکھ لیا کرو لیکن پاک نہ سنا کرو ورنہ پھر جتیاں بڑی پیچھے تو بول رہے میں حمد پڑھ لی حمد میں نے اللہ دی تعریف میں تعریف اللہ دی کر لی ہوں میں حضور دی نعت پڑھنے لگا دو شیر آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا میں بھی ہاتھ چکڑا تھا تو سبھی چکڑا ہے کل کائنات دی جان آیا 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 ایڈم بھائی بیٹھا نا جڑا ہے پاگوال ایڈم موبائل والا بھائی بیٹھا ہے اے ادھ وچ بیٹھا ہے تے ادھے عاشق اس ادھر بیٹھے نے ادھے عاشق پرا بیٹھے نے ادھی رات لے حضور دی محفل ادھی رات تو بعد یعنی مقابلہ حسن سبحان اللہ پہلا شیر تھانوں دے رہے ہیں ایسا ہے نا آمنہ دے گھر نبیوں دا سلطان آیا یہ دا پہلا شیر تھوڑی حصے چاہیا اگلا حصہ سانے چاہے سبحان اللہ مقابلہ جو ہونے پورا کاملا چاندیا سیرا نوری تکڑا چاندے چیرا نوری تکڑا چاندے چیرا او حسن بھی کھانا آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آگیا انہوں نے سبحان اللہ کیوں آکی قبول فرمائے اللہ توڑی باری شیر آیا بڑا کمال مصر آیا کوئی سادیا درگے بیڑی رہی عرشدہ میرے رہی عرشدہ میرے بیڑے اوپر مہمان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا نہ انہوں دا شیر نہ انہوں دا شیر مشترکہ شیر انہوں توڑا مردہ دا حصہ نہیں جنہ دیاں دا حصہ ہے ملا دے یہ وہ بدل سبحان اللہ بولنے کے جنہ دی بھی قدر کر دے تو ہے نبی دا امتی شکر کر تو واجبائی دے گھر میں جمع ہے تو رام رام کرتا جا میں مندر ہے تو شکر کی کر گھر جا کے سجدہ کری جا کے کہ تینوں آمنہ دے لال در اپنے امتی بنا چڑھے تو شکر کر میں تمہیں وہ شیر سنانا آخر دیکھ جدو نبی پاک اجے نہیں سنا ہے تو لوگ بڑے دیاں تو نفرت کر دیں جن دے گھر بیٹی جم دی سیپا پہ جاتا تو کی کرتا حلے بیٹا چپ کرنا دے تے جیندے ہی دفنا دے دیں مرن دا انتظار بھی نہیں کر دیں وہ معاشرہ بھی آئی توجہ کرنا میلاد دا مقصد دیتا دیں جدو حاکم آقا پیاں میں جشن منا پیاں میں جشن منائے او اجڑ مسان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی
جان آیا کل کائنات دی جان آیا تساں نے حضور